السلام علیکم دوستو، میں حافظ شہزاد تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل تے آغاز کردے ہاں اج دے نویں وی لاگ دا۔ کیا ہویا؟ تے دوستو، اج جمعے دا دن، 23ویں مئی، تے تقریباً ٹائم ہو چلا دوپہر دے 1 ہو چلن۔ تے اج اسی کدے ٹور تے لگے ویندے ہاں، اک کم آہی کزن نوں، تے انہاں سویرے سویرے مینوں فون کیتا، انہاں آکھیا توں وی تیار ہو تے رل کے ویندے ہاں۔ اسی ہن بس تھوڑی دیر نوں نکلن لگے ہاں تے لما ٹور ہے، لما سفر ہے۔ دعا کرائے کہ اللہ تعالیٰ تہانوں خیر خیریت نال لے آوے تے خیر خیریت نال لے ونجے۔ تے باقی مزید جیہڑا سفر دی صورتحال تے سفر جیہڑا ہے نا، تے او تہانوں نال نال وکھیندے رہساں تے نال جیہڑا نا جیہڑی جیہڑی کوئی خوبصورت جا آئی، جیہڑی جیہڑی کوئی پیاری جا آئی، نال نال او وی تہانوں وکھیندے ویساں۔ تے تسی ساڈے نال اینڈ تائیں جڑے رہوے۔ تے باقی جیہڑا نا ویڈیو دے اینڈ تے ونج کے جس ٹائم اسی اتھے پہنچساں تے اسی تہانوں وکھساں، تسی بعد جیہڑا نا گیس کر کے سانوں دسنا کہ ایہہ کیہڑی جا ہے تے کیہڑی نہیں۔ تے جے اگر تہانوں پتہ ہوئے تے ٹھیک، جے نہیں تے بعد میں جیہڑا نا آخر تے تہانوں آپے دس دیساں۔ تے ہن بس اسی تھوڑی دیر نوں نکلن لگے ہاں، جیویں بعد اگوں اپنے سفر نوں اسی شروع کرنے ہاں تے نال نال ساری صورتحال تہانوں وکھیندے ہاں۔ ایہہ کم الٹ ہو گیا۔ ہاں۔ ایہہ ساری زندگی نے نواز شریف دے ٹبرے نال کڈھی۔ ہن۔ پر ہن ایہہ عمران خان دے گیت گانا۔ ایہہ کہ خسارے چ آئے۔ او ہن گل کائی نہیں۔ ہیلو گائز، آج ہم جا رہے ہیں ضلع ستلج دریا پہ۔ ہاں۔ ضلع ستلج۔ آج ہم جا رہے ہیں ضلع ستلج دریا پہ، تحصیل پچانی والی نہر۔ اچھا تے دوستو، جیویں کہ تہانوں دسے کہ اسی سفر تے جا رہے ہاں تے سفر ساڈا جاری و ساری ہے۔ تے اس ٹائم اسی نا قائد آباد توں اگے اک جگہ ہے، اتھے تھوڑی بریک کیتی تے اتھے اسی کھڑے ہاں۔ تے اک چیز نوں اتھے نا بڑا مس کر رہے ہاں تے او ہے درخت۔ تے درخت جیہڑے نا گھٹ ہون دی وجہ توں اتنی کو شدید گرمی ہے، ہوا شوا چلی ہوئی ماڑی موٹی، لیکن گرمی جناب اتنی، اتنی شدت گرمی دی کہ تہانوں کے دساں کہ ایں تے تسی محسوس نہ کر سکدے، بس دس ہی سکدا۔ تے اے جناب میانوالی سرگودھا روڈ تے قائد آباد توں اگے اسی اک جگہ تے کھڑے ہاں تے ہن اسی دوبارہ اتھوں اپنے سفر دا آغاز کرن لگے ہاں۔ تے باقی جیویں جیویں ساڈا سفر اگے چلدا گزردا، اسی نال نال تہانوں ساری صورتحال وکھاندے جیساں۔ نشئیاں دا شہر۔ نشئیاں دا شہر؟ ہیں؟ کیہاں دا شہر ہے؟ نشئیاں دا۔ کیہڑا؟ چشمے۔ کیوں؟ چود اتنے پوڈری اتنے دیا وی جہاز نہیں پاکستان کول۔ ہاں، جہاز دی گل کرے۔ ہاں۔ ہن دھپ ہے، ہن ویڈیو توں فائدہ ہی ٹھیک نہیں بننی واپسی۔ اللہ پاک خیر کرے، واپسی خیر، بس ایک بہت بڑا۔ تھلے مچھیاں نوں پیندے پئے نیں۔ او پل یار کتھے؟ او پراں ہونی بھائی جان۔ اگاں ہے سر۔ اس روڈ تے ہے؟ ہاں۔ نہیں یار، او مڑدیاں نال نال آئی۔ مڑدے پئے۔ او مڑدیاں نال پل آئی۔ ایہہ کہاں پل بندی پئی؟ آہ پل بندی پئی یار، پار بس۔ اوئے، ایہہ تاں پورا سمندر ہے۔ سبز۔ اچھا تے دوستو، ایہہ جیہڑا نا سائیڈ تے اک بکنڑ ہوندا، بکنڑ۔ تے اس دی جناب ساڈے کول انج بیکار جیہی چیز ہے، تے ایتھے جناب اتنی زیادہ فصل لگی ہوئی نا، ڈیرہ اسماعیل خان دے نزدیک ہے، اتنی زیادہ فصل لگی ہوئی، لوکاں جناب نا سولر تے ٹیوب ویل لائے ہوئے ہن۔ اس توں بعد ہور طریقے نال جناب ایہنوں پانی دے کے نا آباد کیتے ہوئے نیں۔ تے ایہہ میرے خیال ہے وکدا کتے، پتہ نہیں کتے ویندا۔ ایہہ تسی ویکھدے پئے بڑے سوہنے سوہنے پہاڑ۔ ایہہ ڈیرہ اسماعیل خان دے پہاڑ۔ تے ایہہ جیہڑا نا چشمہ میانوالی روڈ ہے، چشمہ ڈیرہ اسماعیل خان روڈ تے اسی جا رہے ہاں۔ اللہ پاک خیر کرے۔ ایہدے پئے سڑک دے نال ماشاءاللہ کیڈے سوہنے درخت ہن۔ ساڈے والے پاسے تے سڑکاں جیہڑیاں نا کچھ ہو گئیاں نا، رنڈیاں ہو گئیاں۔ ایہہ ویکھدے پئے ہو۔ تے انہاں درختاں دی وجہ توں ٹمپریچر وچ نا بڑا ڈھیر سارا فرق ہے۔ ابھی بند ہے نا، ابھی پیکج آ کے لگوا لو۔ اگے وی اے سی چلیا ہئی، لیکن اے سی دی ہوا اتنی ٹھنڈی نہ جتنی ہن ہے، انہاں درختاں دی وجہ توں۔ ایہہ نال پر نہر ہے۔ تے آہ ماحول تسی ویکھ رہے ہو، ڈیرہ اسماعیل خان، چشمہ روڈ۔ اچھا تے دوستو، جیویں کہ تسی ویکھ رہے ہو کہ اسی سفر کر رہے ہاں چشمہ ڈیرہ اسماعیل خان۔ چشمہ بیراج توں اسی کراس کیتا، پنجاب توں اسی کے پی کے وچ داخل ہوئے ہاں تے داخل ہو کے اتھوں اگے 107 کلومیٹر ڈیرہ اسماعیل خان ہے۔ تے ایہہ اسی ڈیرہ اسماعیل خان روڈ تے جا رہے ہاں تے اتھے میں ویڈیو اس واسطے بنائی ہے کہ مینوں یقین جانو، ایہہ علاقہ بہت ہی پسند آیا۔ ڈیرہ اسماعیل خان اتنا پسند آیا کہ اتھے میں ہر فصل ویکھی تے اتنا زرخیز علاقہ۔ اتھے سبزیاں ویکھیاں، اتھے جناب کماد ویکھیا، اتھے کنک ویکھی، اتھے منجی بھی میرے خیال لگ سکدی، پانی کیوں جو وافر مقدار وچ موجود ہے۔ اسی ایہہ روڈ تے جا رہے ہاں تے ساڈے کھبی سائیڈ تے نا ایہہ تے نہر ہے تے سجی سائیڈ تے نا ایہہ پہاڑ ہن، ڈیرہ اسماعیل خان والے پہاڑ۔ تے ایہہ اگر ڈیرہ اسماعیل خان شہر اپڑیے نا تے اتھوں توں بعد واہوا دور ہو ویندے نیں، سائیڈ تے رہ ویندے نیں۔ ایہہ نکل ویندے نیں شمالی وزیرستان، وانا تے اس سائیڈ تے۔ تے باقی ڈیرہ اسماعیل خان شہر دے نزدیک ایہہ پہاڑ کونی۔ تے ایہہ سجی سائیڈ تے تہانوں پہاڑ نظر آ رہے ہن۔ تے سجی سائیڈ تے بھی بہت ہی زرخیز علاقہ، کھبی سائیڈ تے بہت زرخیز علاقہ ہے۔ تہانوں کھجیاں نظر آ رہیاں ہن، اس توں بعد میرے خیال ہے کیلے بھی لگے ہن۔ تے اتنا زرخیز علاقہ، اتنا زرخیز علاقہ کہ اتھے تقریباً میں ہر فصل ویکھی۔ تے اسی سفر کر رہے ہاں سڑک دے نال، ماشاءاللہ بہت خوبصورت درخت لگے ہن۔ نال کھبی سائیڈ تے ساڈے نہر چل رہی ہے تے اس توں بعد لہلہاتیاں فصلاں۔ ایہہ اک چھوٹی نہر ہے، وڈی نہر دے وچوں نا جیہڑی چھوٹی نہر نکلی ہوئی۔ تے تھوڑا جیہا اگے ونج کے نا ایہہ نہر وچ جیہڑی نا کھبی سائیڈ توں روڈ دے سجی سائیڈ تے آ ویندی۔ ایہہ پہاڑ دے نال نال وت اگے جیہڑا نا نکل ویندی، پتہ نہیں کس پاسے ویندی ہے، ایہہ مینوں نہیں پتہ۔ تے بہرحال جیہڑا نا اس نہر دی وجہ توں ایہہ علاقہ بہت ہی خوبصورت ہے، بہت زرخیز ہے۔ سارا علاقہ جیہڑا نا سیراب ہوندا ہے اس نہر دے نال۔ تے ایہہ تسی ویکھ کے تہانوں نظر آ رہیاں نیں فصلاں تے کھجیاں دے اتھے بہت باغات ہن۔ اچھا تے دوستو، ویڈیو تساں ویکھی، میں تہانوں آکھیا ہی کہ میں تہانوں ڈیرہ اسماعیل خان شہر بھی وکھیساں، اس توں بعد ہور اسی جتھے جتھے وینا او بھی سارا کجھ وکھیساں۔ لیکن میں تہانوں او نہ وکھا سکیا، اس دے واسطے میں انتہائی معذرت خواہ ہاں۔ اس دی کافی وجوہات ہن جس دی وجہ توں میں تہانوں ایہہ چیزاں نہ وکھا سکیا۔ تے کجھ حساسیت آئی، کجھ پیچیدہ گلاں ہن جیہڑیاں میں تہانوں ویڈیو وچ دس بھی نہ سکدا۔ تے اس دی وجہ توں میں تہانوں ویڈیو نہیں وکھائی۔ تے بہرحال میں تہانوں اگر سفر دی روداد سنانا کہ اسی پہنچے ہاں ڈیرہ اسماعیل خان، اتھے سانوں کم آئی۔ تے اس توں بعد ساڈا وین دا پروگرام آئی ٹانک۔ تے سانوں لیٹ کافی ہو گئی، عصر توں پچھے the time ہو گئی، تقریباً کوئی 6 سانوں اتھے ڈیرہ اسماعیل خان ہی وج گیا۔ تے اتھوں بعد اسی جس بندے کول بھی راہ پچھیا، جس بندے کول بھی اتھے، جس بندے نوں بھی دسیا نا وین دا، سانوں پختون جیہڑے نا، انہاں بھی منع کیتا، بھئی اس سائیڈ تے تسی ہن نہ ونجو۔ اس توں بعد اک دو پنجابی بندے ملے نے، انہاں بھی سانوں منع کیتا کہ اس سائیڈ تے ہن تسی نہ ونجو، کیوں جو علاقہ جیہڑا نا تھوڑا جیہا خطرناک جیہا بن ویندا۔ تے ہن جیہڑا نا وینا تہاڈے نال ٹھیک نہیں ہے۔ تے تسی اگر وینا بھی ہے تے رات تسی ڈیرہ اسماعیل خان رک ونجو تے صبح تسی اگے ٹانک لگے ونجے۔ تے لیکن اسی وت اتھوں ٹانک کوئی نہ گئے۔ اسی انج کیتا کہ سانوں جس بندے نال کم آئی نا، اسے بندے دا اسی نمبر جیہڑا نا او ڈھونڈیا ڈیرہ اسماعیل خان چوں ہی نا۔ سانوں اک دو بندے ملے نا اس کم دے متعلقہ، تے او جناب انہاں کول اسی نمبر ڈھونڈیا۔ تے اسی دوستو، اسی اس توں اگے نا وت اسی ٹانک کوئی نہ گئے۔ میرے مسیر جیہڑے نا، او تاں ضد کر گئے کہ ویندے۔ میں انہاں آکھیا نہیں یار، انجے وینا جیہڑا نا، لوک اتنے سانوں منع کر رہے نیں، اس علاقے توں لوک منع کر رہے نیں، تے بس ساڈا وینا جیہڑا نا اچھا نہیں ہے، غلط ہے۔ تے اس وجہ توں اسی وت اتھے اگاں کوئی نہ گئے۔ اساں وت انج کیتا کہ اسی ڈیرہ اسماعیل خان دے وچوں ہی اس کم دے متعلقہ ہک دو بندے ڈھونڈے۔ ہک بندہ بھلا اس ٹریکٹر ٹرالی آلا ہی، پٹھان آہی، تے او یقین جانو اتنا اچھا بندہ، اتنا اچھا بندہ بھئی میں اس دی جتنی تعریف کراں اتنے الفاظ کم ہن۔ تے او ٹریکٹر ٹرالی تے ہک واری آ رہیا ہی، اسی گڈی اس دے اگے لائی، اسی اونوں روکیا۔ حالانکہ بندہ ڈر ویندا کہ بھئی یار انجان بندے مینوں رکیندے پئے، پتہ نہیں کون ہن، میرے نال کے کریسن، کے نہ کریسن۔ اس بندے جناب ٹریکٹر ٹرالی روک چھڈی۔ اس ساڈی گل سنی، اسی اس نوں سارا مسئلہ دسیا تے اس سانوں ہک ہور بندے the number دتا۔ اسی اس بندے نال رابطہ کیتا، اس نال ساڈی گل بات نہیں بن سکی۔ وت اسی نا اسے روڈ تے پھر رہے سے، انڈس ہائی وے دے اتے۔ اتھے ہک نا پوائنٹ بنیا ہویا اسے کم دے متعلقہ۔ اس کول اسی بندے کول گئے، اس نال اسی گپ شپ لائی اے، اس نال اسی کوئی ریٹ شیٹ بنان دی کوشش کیتی، اس نال ساڈی گل نہیں بنی۔ وت اسی اے سوچیا کہ اسی او ٹریکٹر ٹرالی آلے نوں ڈھونڈیے، او ڈھونڈ کے تے اسی اس ڈیلر the number لئیے جس کولوں مال چا کے لئی آندے۔ وت اسی اس ٹریکٹر ٹرالی آلے نوں انڈس ہائی وے تے جناب روکیا، اسے طریقے اسی روکیا کہ اسی پچھوں آئے آں، اسی گڈی اگے لائی، گڈی اگے لا کے تے اس نوں ہتھ دتا، اس دا بھلا ہووے۔ او جناب کیسا شہنشاہ بندہ ای، اس وقت جیہڑا نا فوراً ٹریکٹر ٹرالی اتھے روکی چا۔ روک کے اس سکون نال، تسلی نال ساڈی گل سنی، گل سن کے تے اس وقت جیہڑا سانوں اس دوجے ڈیلر دا بھی نمبر دے دتا۔ تے اس نال اسی گل بات چلائی ہے، لیکن اس نال بھی ساڈی گل بات نہیں بن سکی۔ تے اس وجہ توں ساڈا اے سفر جیہڑا او ناکام رہیا۔ تے اس توں بعد ہن واپسی تے اسی آنا ای گھر۔ تے مسیر میرے آہدے ہن دوبارہ اسی ویندے آں چشمے والے روڈ دے وی واپس، لیکن میں انہاں نوں منع کیتا۔ تے اس توں بعد وت ہورناں وی اتھوں ڈیرہ اسماعیل خان دے لوکاں کول اسی پچھیا بھئی اس سائیڈ تے رات دا سفر کیسا رہسی؟ تے ہک دو بندے ہن، او حالانکہ پختون ہن، لیکن انہاں سانوں اس گل توں منع کیتا۔ انہاں آکھیا کہ تسی چشمے والے روڈ توں ہن واپس تسی نہ ونجو، کہ رات ہو گئی ہے تے سانوں تقریباً اتھے کوئی ٹائم ہو گیا 8، 7:30، 7:45 بجے the time ہو گئی، 8 دا ہو گئی تقریباً۔ تے سانوں انہاں لوکاں منع کیتا کہ انہاں آکھیا تسی اس روڈ توں نہ ونجو، اے کوئی لگا روڈ ہو ویندا تے رات دے سفر واسطے اے روڈ نہیں ٹھیک، لہذا تسی انج کرو کہ تسی جناب دریا خان والی سائیڈ توں ونجو۔ تے اس توں بعد اسی دریا خان والی جیہڑی دریا سندھ دی پل ہے، اس نوں اسی کراس کیتا، کراس کر کے اسی آئے ہاں کوٹلہ جام۔ ہک ہور جناب ساڈے نال مسئلہ اے بنیا کہ ڈیرہ اسماعیل خان چوں جیویں اسی نکلے آں نا، تے اتھے گرکی رش ہے تے او گڈیاں دیاں لمیاں لائناں لگی ہوئیاں۔ اسی وی اس لائن دے وچ پھسے آں تے اسے دوران ہی ساڈی گڈی جیہڑی نا ہو گئی گرم۔ ساڈی گڈی دا جیہڑا فین ہے نا، او بند ہو گیا، او کوئی نہ چلے۔ اسی جناب بڑے پریشان، اسی اوہدے وچ پانی شانی پایا، کوئی ٹھڈا کیتا اوہنوں، تے وت جیہڑا نا تھوڑا جیہا اگے اسی لے گئے، اگے اک چوکی جیہی بنی، اتھے وت اسی گڈی کھلاری، وت پانی پایا۔ وت اک بھلو اس اک ٹرک ڈرائیور آہی، او یقین جانو پٹھان ہے، اتنا اچھا انسان، اتنا اچھا انسان، میں آہدا اس دی بھی جتنی تعریف کری اتنی گھٹ ہے۔ او بندہ آیا، اس ساڈی مدد کیتی، اس گڈی چیک شیک کیتی، اس آکھیا تہاڈا پکھا نہیں چلدا پیا، تے لہذا تسی انج کرو کہ تسی اپنا اگے مٹھے مٹھے لگے ونجو تے اتھے نا اگے شہر آسی کوٹلہ جام، کوٹلہ جام جیہڑا نا تہانوں کوئی نہ کوئی مستری لبھ ویسی، اس کول تسی نا گڈی دا کم کرا کے تے بعد تسی اگے اپنا سفر کر لوے۔ تے نال اس نے آکھیا بھی تسی انج کریسو، تھوڑے تھوڑے وقفے بعد نا گڈی دا پانی تسی چیک کر لیسو، تے گڈی جس ٹائم ہیٹ ہون لگسی نا، بعد تسی دوبارہ اس نوں پانی پیسو، پانی پا کے نا تے بعد تسی اگے سفر کریسو تے تسی کوٹلہ جام تک پہنچ ویسو۔ اتھوں تقریباً کوئی 20 کلومیٹر کوٹلہ جام دا سفر ہے۔ اسی جناب سفر کریندے آئے ہاں تے میرا جیہڑا نکا مسیر ہے، اس انج کیتا، اس ہک دو اس دے کوئی مستری جانن والے ہن، گڈیاں دے مستری، تے انہاں نال اس رابطہ کرن دی کوشش کیتی تے انہاں نال اس دا رابطہ نہیں ہویا۔ میں انہاں نوں آکھیا بھی یار، پہلے میں انہاں نوں آکھیا بھی میں ہک بندہ ہے، اس نوں میں کال کرنا تے ساڈا مسئلہ حل ہو ویسی۔ انہاں مینوں آکھیا نہیں، اسی کریندے پئے آں تے ہو۔ اچھا، وت او جس ٹائم انہاں دا گل نہیں بنی نا، وت میں انہاں نوں آکھیا ہن میں کال کرنا تے ہن ویکھیا مسئلہ حل ہوندا۔ او جناب میں کال ملائی، ساڈا ہک دوست ہے حاجی قلب عباس انہاں دا ناں ہے، تے اس نوں میں کال کیتی، او گڈیاں دا نا الیکٹریشن ہے ساڈے تے نور آباد شہر وچ۔ اس نوں میں کال کیتی، میں اس نوں سارا مسئلہ دسیا تے گڈی دی پوزیشن دسی۔ اس بھلا اس ساڈی رہنمائی کیتی، رہنمائی کیتی تے جناب او گڈی دا پکھا چل پیا۔ اس ہک طریقہ سانوں دسیا، آٹو گڈی ہے، اس آکھیا تسی اس دا اے سی آن کرو تے پکھا وی چل ویسی۔ اس جناب پہلے گرم ہوئی گڈی تے اسی ڈر کے اے سی بند کر چھڈیا۔ او اے سی جناب اسی آن کیتا تے گڈی دا پکھا وی چل، او پکھا چلیا تے وت اسی آرام سکون نال جناب اسے گڈی تے نور آباد آ وڑیا۔ تے وت اسی نا اتھوں کوٹلہ جام توں جناب گئے آں دریا خان، دریا خان توں کلور کوٹ۔ روڈ لگا ہی لیکن بہترین روڈ ہے۔ تے مسیر تے آہدے ہن بھئی ایم ایم روڈ تے چڑھ ویندے آں۔ میں وت او آکھیا بھئی ایم ایم روڈ تے یار انج رش بڑا ہوندا۔ تے اس توں بعد دریا خان توں جیہڑا اپنا ایم ایم روڈ تے راہ ویندا نا، ہو سکدا لگا ہووے تے جیہڑا نا او ٹھیک۔ تے لیکن ایہہ راہ وی نہ لگا ہی ہے، میرا اندازہ غلط ثابت ہویا۔ خیر، اسی سفر کریندے ہیں، اللہ تعالیٰ سانوں خیر خیریت نال لے آیا۔ سانوں دو ترے جائیاں تے پولیس دیاں چوکیاں ہن، انہاں سانوں چیک شیک کیتا، اس توں بعد سانوں چھوڑ دتا۔ تے اسی جناب اس روڈ تے سفر کریندے ہوئے اسی آئے ہاں دریا خان، اپنا کلور کوٹ، کلور کوٹ توں بعد جناب اسی آئے ہاں چاندنی چوک، چاندنی چوک توں اسی ایم ایم روڈ تے چڑھ کے وت ہرنولی موڑ توں اسی مڑ گئے ہاں۔ او ساڈا فیصلہ غلط ہے، سانوں بندے نے آکھیا بھئی تہاڈا ادھر وینا جناب بڑا غلط ہے، لیکن اللہ تعالیٰ سانوں خیر خیریت نال لے آیا۔ اس توں بعد اسی جناب آ کے چڑھے ہاں نور پور تھل قائد آباد روڈ تے، قائد آباد روڈ تے چڑھے ہاں۔ اس توں بعد اسی آئے ہاں جناب قائد آباد، قائد آباد چوں بعد اسی جناب ایہہ جیہڑا میانوالی فیصل آباد روڈ ہے، اس دے اُتے سفر کریندے اسی گھر پہنچ آئے ہاں۔ تے آئے ساڈے سفر دی داستان روداد، تے سانوں کجھ وچ مشکلات تے پریشانیاں وی آئیاں، لیکن اللہ تعالیٰ دا کرم ہویا کہ اللہ تعالیٰ خیر خیریت نال سانوں واپس لے آیا۔ تے سانوں گڈی والا وڈا مسئلہ آہی کہ گڈی جس طرح ساڈی نا ہیٹ ہون لگ پئی ہے نا، تے او اگر او بندہ ذہن وچ آ گیا، اس نال رابطہ کیتا تے اس نے طریقہ دسیا تے او طریقہ لگ گیا جناب، تے اسی خیر خیریت نال گھر آ گئے۔ نہیں تے جیہڑا نا اسی تقریباً گھر آ کے پہنچے ہاں 3:30 وجے۔ تے جے اگر ساڈا مسئلہ اسے طرح برقرار رہندا تے وت کوٹلہ جام توں سانوں گڈی دا کم کراونا پونا، او کرا کے تے وت ہو سکدا سی کہ سویرے 8-9 وجے گھر آ کے اپڑی آ، لیکن اسی 3:30 وجے آ گئے۔ وت اسی جناب تھوڑی ریسٹ کیتی، ریسٹ کر کے تے جناب اپنے اپنے کمیں کاریں لگ گئے۔ مسیر اپنے گھر لگ گئے تے میں جناب جیہڑا کوئی 6 وجے تائیں کوئی نیندر آئی تے اس توں بعد نیندر کوئی نہیں آئی۔ اس توں بعد جناب اپنے کمیں کاریں لگ گئے۔ تے آئے ساڈے سفر دی داستان تے آئے ساڈا سفر۔ تے امید کرینداں تہانوں جیہڑا نا ایہہ بہت پسند آسی۔ تے جے اگر پسند آوے تے ویڈیو نوں لائک، شیئر تے کمنٹ کرے تے مزید ویڈیوز واسطے ساڈے چینل نوں سبسکرائب کر لوے۔ اللہ حافظ۔